اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام آپ ایک دن ملک انطاکیہ تو ملک شام والے ہجرت فرما رہے تھے، رستے چھ تھکاوٹ ہوگی تے عرض کی تھی تیرا نبیاں کچھ سواری عطا فرما۔ اللہ نے فرمایا پہاڑی دی اوٹ چلے جاؤ تے اتھے ایک درویش بیٹھا ہے، میرا ولی بیٹھا ہے، ان کو جا کے سواری لے لو۔ اللہ دے نبی حضرت موسیٰ کلیم پہاڑی دی اوٹ چ گئے، ویکھے کہ بابا بیٹھا ہے، تسبیح ہاتھے چھے، اکھیاں باندھ تے مالک نہ لو لا کے بیٹھا ہے۔ اللہ دے نبی حضرت موسیٰ کلیم قریب جا کے فرما دے بابا جی السلام علیکم۔ بابے اکھ کھول کے موسیٰ دے چہرے وال ویکھیا تے کہندا موسیٰ وعلیکم السلام، حضور بیٹھ جاؤ۔ آپ فرما دے میں بیٹھ گیا تے بابا پھر اکھیاں بند تے یاد الہی پیا کر دے تے آپ فرما دے کہ مینوں خیال آیا اے بابے نو میرا نام کنے دسیا ہے تے بابا اکھ کھول کے کہندا نبی اللہ جیڑا رب تہانوں میرے کول بھیج سکدا ہے مینوں تہاڈا نام نہیں دس سکدا۔ اتنا کہہ کے بابے اکھیاں بنتے پھر تسبیح پہ پڑھ دے۔ کلیم ربانی فرما دے میں دائیں بائیں لیندہ چڑھدا دکھن پہاڑ دیکھیا، اتھے پنڈ کوئی نہیں، گرائیں کوئی نہیں، چک کوئی نہیں، آبادی کوئی نہیں، بستی کوئی نہیں، شہر کوئی نہیں، اے بابا سواری کتھوں لے آ کے دے گا؟ تے بابا پھر اکھ کھول کے کہنے لگا نبی اللہ کی ہویا جے سواری تانوں تے سواری دی لوڑ ہے نا، کی ہویا جے پنڈ کوئی نہیں میں جتھوں مرضی لے آ کے دیواں۔ انہاں کہہ کے بابے اکھیاں بانتے پھر تسبیح پہ پڑھ دیتے۔ اللہ دے نبی حضرت موسیٰ فرماتے نے منو خیال آیا میں دل چ سوچنا تے اے میرے دل چ چھاتیاں پہ مار دے، انہوں کون دس جاندہ ہے، انہوں کون دس جاندہ ہے؟ اب بے مرشد نے میری گل سمجھ نہیں ہونی پر مرشد والے سمجھ جانی ہے۔ کدے دیکھا جائے تسی شاہ جی قبلہ کو لاؤ، اللہ والے کو لاؤ تے اللہ والے انہوں کو پریشانی عرض کریے نا حضور فلاں پریشانی ہے تے اللہ والے ایک انج کر دے کیوں کر دینے اے دس دینا کسی نو دسیا جنا تو تھوڑا جا حولا سبحان اللہ بولو بار آواز نہیں جانی چاہیے۔ خرم صاحب لنگر پہلے کھوایا ہوئے تھے انج ہوندہ ہے، لنگر بعد اچھ رکھیا کرو ہیں۔ آج جڑا دل ہے نا صوفیہ فرما دینے اے دل رب نے اوس جہان چ کھڑکی کھول لی ہے، ادھر وکھنا ہوئے نا تو ادھر ہی وکھی رہے۔ اس واسطے اللہ والے اس طرح کر دینے میرے نبی نے فرما اتقو فراست المؤمن فإنہو ینظر بنور اللہ۔ نبی کریم نے فرمایا مومن دی فراست تو ڈریا کرو تسی رب دے اکھ دے نور نال ویکھ دیو، اور رب دے نور نال ویکھ دے تے عارفہ دے سلطان حضرت سخی سلطان باہو نے دا رنگ کی میں پیش فرمایا۔ آپ ارشاد فرما دینے دل دریا سمندے دل دی رمض پچھانے اور جم جم جیوے مرشد باہو تے دل دی رمض پچھانے ہو۔ نوجوان 239 والے جو بابا یاد الہی تو فارغ ہویا تے حضرت موسیٰ کلیم والبیت کے کہندہ نبی اللہ سواری آ جائے، فرمایا آ جائے۔
حضرت موسیٰ علیہ السلام فرماتے نے بابے نے ایک واری آسمان والتے ایک واری میرے وال ویکھیا تے فضا چ بدل دا ٹکڑا پہ اڑدا جاوے اس بابے نے بدل دے ٹکڑے نو اس طرح کر کے انگلی دا اشارہ کیتا علامہ عبد الرحمن ملا صفوری رحمت اللہ علیہ لکھ دے بابے نے سے بدل نو انگلی دا اشارہ کیتا اشارہ کر کے کہنے لگا زمین پہ آ زمین پہ آ جاؤ اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے بابے نے اشارہ کیتا پتہ دا ٹکڑا زمین پہ آگے گھوڑے دی شکل اختیار کر گیا تے بابا کہنے لگا نبی اللہ تے جو سواری آ گئی ہے اللہ دے نبی موسیٰ فرماتے نے میں نے دانا تے بھول گیا فرمان لگے بابا میں نبیت ولی کنیاں کو تسبیحاں پڑھ کے اللہ نو راضی کر لے آئی کنیاں کو راتا جاگ بیٹھائی کنہیں کو سجدے کر کے اللہ نو راضی کر لے آئی بدلہ دے ٹکرے زمین تے بلاو لینا کعبے دی چیخاں نکل گئی عرض کر دے نبی اللہ نہ میرے جگراتیاں دا کمال ہے نہ میری تسبیحاں دا کمال ہے نہ میرے سجدیاں دا کمال ہے فرمایا بابا اشانہ کی چھولائیوں نے عرض کردہ نبی اللہ جب میں جوانے ہویا ہوں میری وڈیری دی ماں بیمار ہو گئی میں کچھ نہیں کیتا ہوں 20 سال اپنی ماں دی خدمت کرتا رہا ہوں عرض کی دی سونے جڑے ویلے ماں دایا آخری ویلے آیا ہوں میری اماں نے آخری ویلے آکھیا وے پتر آیا جاؤ ذرا جاندی وار ماں دے سینے لگ جاؤ میں رب نہ دو گلا کرنیاں نے عرض کی دی سونے میں آخری ویلے ماں دے سینے تے لیٹ گیا میری ماں نے عرض کی دی اللہ اج میں تجھ چلی اپنے پتر کے بڑا راضی چلی یا اللہ 20 سال میرا پتر میری خدمت کرتا رہا عرض کی دی اللہ میں جو مگدی رہی ہوں میرا پتر میں نے لے آنکھیں دیندہ رہا میں جو کہندی رہی ہوں میری اماندہ رہا آج میں پھر چلی ہوں میرے بعد کسے ماما والیاں دعا نہیں دینی عرض کر دیا ربا میں دعا کرنی ہوں جی میں 20 سال میری اماندہ رہا ہے میرے بعد تو بھی اماندار اماندار ہے تو بھی اماندار عرض کی دی سن پر میرا دل کر دے آج میں اس بچے دا واقعہ سنا مجھے ہمیشہ تسی سن دے ہو کون ہے دیوالی جدو نماز پڑھ کے مسجد نبی جو نکل دے چھوٹے چھوٹے بچے باہر کھیل دے اور جڑے بچے مسجد نبی دے باہر کھیل دے نا او بچیاں دا حضور نال پیارے تے حضور دا بچیاں نال پیارے انج میں نو سچی دسیو ہر بنس پورا والے ہوتے اس محلے والے ہو وہ کڈے خوش بخت ہون گے جڑا بہتا نہیں تے روز 5 بار تے کملی والے دی زیارت کر دے ہون گے 5 بار روز سرکار نو آندہ بھی ویخ دے جاندہ بھی ویخ دے ہون گے انہاں بچیاں دے کیا نصیبے وہ نالے کھیل دینے نالے سرور کائنات دیاں دیتاں کر دینے عیداں کر دینے میرے آقا علیہ السلام نماز پڑھ کے نکلنا نا تے انہاں بچیاں نال پیار حضور نے بچیاں نو ویخ کے فرمانا بچے ہو ذرا کتاراں بنا لو بچیاں کتاراں بنانیاں تے نبی پاک دوڑ لگا دینی حضور نے فرمانا جیڑا بچہ میں نے پہلے ہاتھ لگاوے گا میں محمد انہوں ینیاں کھجوراں دیواں گا بچیاں دوڑ لگا کے ویکھ میرے نبی بچیاں نو کھلا رہے بچیاں دی ورزش بھی کرا رہے نبی پاک دے پیچھے بچیاں دوڑنا کسے حضور نو چمڑ جانا کسے کندھے تے چڑھ جانا کسے حضور نو لٹا کے اوپر لیٹ جانا میرے نبی کسے دا متھا چم کسے دا رخسار چم کسے دی گردن چم او یار سچی دس جیڑا نبی لوگاں دے بچیاں نال اتنا پیار کردا زہرا دے پتراں نال کتنا کو پیار کردا ہو نبی چورہ شریف تو تھوڑا آگے جائیے تے اگے آ جاندہ دریائے اٹک دریائے اٹک دے بالکل قریب ایک گاؤں تے بابا جی حضور اتھے نا تاجدار چورہ شریف گئے تبلیغی دورے تے گزر رہے اثر دی نماز دا ویلا تے پنڈ دے مسجد قاری صاحب آگے تے بابا جی نو آکے کہنے لگے معراج شریف دا مہینہ ہے تے اے نبی پاک معراج کرن کھویں گئے سن آسمان تو پار کھویں گزر گئے ادھر اذان ہو گئی تے بابا جی حضور فرما دینے نماز پڑھ کے تے پھر جواب دینے
نماز پڑھ کے جواب دینے ساڑھے چورا شریف دے بزرگ اور مشائخ دی عادت ہے کہ جدو بھی نماز دا وقت آوے نا تے قافلے دے اندر جیڑا کوئی عالم دین ہوئے نا تے انہوں فرما دینے نماز پڑھاؤ ہمیشہ بابا جی حضور دی ساری زندگی کی عادت مبارک کرے جیڑا قافلے دے اندر سنگی ساکھی عالم ہوندہ سی نا انہوں فرمانا تسی نماز پڑھاؤ محبت فرما دے سن شفقت دی وجہ منو بھی سائیوں نے بڑی وار زندگی چے اس عادت عطا فرمائی تے منو بھی شرف عطا فرمایا کریمی فرمائی میرے فرمانا نماز پڑھاؤ مگر اس دن اثر دی جماعت دا ویلا تے بابا جی حضور فرما دے آج نماز میں آپ پڑھاواں گا سبحان اللہ آج نماز آپ پڑھاواں گا کتارہ درست ہوئیاں تے مولوی صاحب نو بابا جی فرما دے مولوی جی تسی میرے پیچھے کھلویا جے جب اقامت پڑی گئی تے بابا جی مڑ کے نا تے مولوی صاحب نو فرما دے مولوی جی آج نماز ذرا تیانل پڑھے آجے جماعت کھڑی ہوئی تے سامنے درے اٹک پیا چل دے بابا جی نے تکبیر تحریمہ کہہ کے قرات کی تھی قرات و بعد جدو آپ رکوع سجود کر کے 4 رکعتاں پڑھیا نا نوجوانوں جڑ ویلے نمازیاں نے سلام پھیریا مولوی صاحب نے جڑ ویلے سلام پھیریا بے کے رہ گئی جدو نماز شروع کی دی سی دریائے اٹک سامنے پیا چلدا سی جدو نماز مکمل ہوئی دریائے اٹک پیچھے پیا چلدا سی بابا جی فرمان لگے مولوی جی کچھ پتہ لگیا جی اٹک کیویں پار کیتا ہے کہنے لگے نہیں پتہ چلیا فرمایا تیری سمجھ دریا نہیں آندا محمدی معراج کیویں زمین آسمان پہ پہاڑوں کیا میرے عشق دا بوجھ اٹھاؤ گے انہاں نے عرض کی تھی یا اللہ ساتھو تیرے عشق دا بوجھ نہیں چکیا جانا اس ویلے آدم علیہ السلام دی روح بولی تے عرض کی تھی کوئی نہیں چکدا تے میں چک لواں اللہ فرمایا زمین آسمان تے پہاڑاں تو عشق دا بوجھ نہیں چکیا گیا انسان تو کمزور مخلوق کیویں اٹھاوے گا تو شیخ سادی نے فرمایا کہ اونٹ مستیا ہوئے تے 1 من دی بجائے 2 من پار چک جان رہے آدم علیہ السلام تے او دے جمال دی انج دی مستی چھا گئی کہ آپ نے پار والے وکھیا ہی نہیں اکھیا جے چکان والا ایڈا سونا تو جو چکاویں گا میں چک لواں گا اللہ فرمایا عشق دا بوجھ چک لویں گا عرض کی تھی چکیا تے نہیں جانا پر جے تو چکاویں پھر میں چک لواں گا اے رنگ اللہ نے قرآن دی اس آیت چ پیش فرمایا پڑھیے قرآن میں تو پہلے عشق سناواں پھر میں تو عشق رسول صحابہ دا سناواں حمید پور والے میں 10 سال بعد آیا تو 10 سال سے جنی سبحان اللہ جوڑ کے رکھی ساری میں نو دے دو میں نال لے جاواں یہ تے بہت تھوڑی ہے بھائی جڑا جڑا بیلی ہاتھ نہیں نہ چکدا نال دا بیلی چک کے جگا کے ہلا کے بولو سبحان اللہ اے سٹیج اس واسطے اونچا بٹھائی بنائی دے کہ بھائی جننے سٹیج تے بیٹھن گے نہ اونچے بیٹھن گے تے پھر اونچا سبحان اللہ کہن گے آپ نے ارشاد فرمایا 55 میرے جسم سے دانے نکل آئے پھوڑے تے پھنسیاں نکل آئیاں میرے ابو جی میں نبی کریم کو لے گئے عرض کی تھی کملی والے میرے بچے تے جسم سے دانے نکل آئے نبی کریم نے فرمایا اپنی قمیص اتار نہ قمیص اتاری سرکار نے میرے جسم سے اپنے ہاتھ پھیرے فرما دینے دانے دیو تو ٹھیک ہو گئے اجے تک یار دے ہاتھاں دیاں خوشبو ہی نہیں جاتی خالق نے ارشاد فرمایا وَأَشْفَقْنَ مِنْهَا زمین آسمان تے پہاڑ ڈر گئے عرض کی تھی یا اللہ تیری جنت دے نظارے تے بارے چنے پر تیری دوزخ دے انگاریں تو ڈر لگ دائے اللہ نے فرمایا وَحَمَلَهَا الْإِنسان پھر انسان نے اس عبادت دی امانت دا بوجھ اٹھا لیا حضرت علامہ قاضی ثناء اللہ پانی پتی مجددی رحمت اللہ علیہ فرمان دے اگر وہ امانت عبادت سی اور انسان نے اٹھائی پھر چاہیدہ ایسی کہ صرف انسان ہی عبادت کردہ مگر صورت احوالے بھی کی یسبح للہ ما فی السماوات والارض زمین کے آسمان دا ذرہ ذرہ عبادت پہ کر دے وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ فرشتے سارے عبادت پہ کر دے پھر وہ کیڑی امانت ہے جڑی کلے انسان نے اٹھائی
نے لکھیا جدو آدم علیہ السلام دنیا تے آئے تے آپ نے سجدے چ سر رکھیا تے روئی جا رہے 1 2 3 4 5 سال نہیں 350 سال آدم علیہ السلام سجدے چ روئے 350 سال اتنا روئے کہ آپ دے آنسواں دے نال جنگل چ پانی دا نالا ٹر پیا پرندیاں نے آ کے پانی پینا تے ایک دوسرے نو کہنا واہ بھیا تے بڑا مٹھا پانی ہے تے آدم دی چیخ نکل جانی رو کے کہنا ہن تے معاف کر دے مینوں پرندے تے جانور مذاق کر دے اللہ فرمایا آدم فرشتے جانور تینوں مذاق نہیں کر دے جڑا میرے خوف وچ روے وہ دے اتھرو ہی مٹھے بنا دینا کشمیر جاؤ نا پہاڑی علاقے تے غور کیتا جے کدے پہاڑاں چوں پتھراں چوں پانی دے چشمے نکلدے ہوندے ہے نا اللہ فرماتا ثم قست قلوبکم من بعد ذالک فہی کالحجارۃ او اشد قسوہ اللہ فرماتا پتھر اچھت پانی نکل آوے تے او کڈا پتھر ہے جدی اکھ چو رب دے خوف دا اتھرو ہی نہ نکلے او کڈا پتھر ہے جڑا روے ہی نا اکھ چو اتھرو ہی نہ آوے خشیت الہی دا پتھر تے رو پین تے بندہ روے ہی نا او پتھر نال بھی سخت تو گرامی قدر حضرات آدم علیہ السلام آئے تے روئے تے پتہ لگا آدم دا پتر روئی ہے جڑا رو پوے غلطی کر کے نا تے رو کدے غور کیتا جے شیطان انسان دے دل چ وسوسہ پاندا کل رو کے رب نو منایا جو پھر گناہ کر لی ہن نہ جاویں کیڑا منہ لے کے رب کول جانا ہی اللہ فرماندا او میرے بندیا کدھر شیطان دے آکھے لگ کے میرا بوا نہ چھڑ دیویں